تو نوایا دا کونین معتبر دے سکو نبی سرور دے سکو در نپختم شفی دروازے دا محشر دے سکو چی پلولا کور سرا کھڑے خطاب ربو شی پہیر العجم جللی پہیر العرب خیر الامصار تا مخاجر خیر البشر دے سکو نبی سرور دے سکو در نپختم شپی دروازے دا محشر دے سکو چی پا حبیب زمو پستور دا آسمان بللی وهو الپاسو چی نبی آخر زمان بللی آغا هر یو در مرجان لولو گوهر دے سکو نبی سرور دے سکو در نپختم شپی دروازے دا محشر دے سکو بلتنا وایا دا کونین معتبر دے سکو نبی سرور دے سکو در نپختم شپی دروازے دا محشر دے سکو چی بے مثال فتقوا عبادت کی ودوی او بے نظیر فاغنر و شجاعت کی ودوی آغا خالد آغا جراح ابو ذر دے سکو نبی سرور دے سکو در نپختم شپی دروازے دا محشر دے سکو اے زمانے زا عبداللہ دنا فرسان کوا دنا پختنا دلی مرد میدان کوا اسد اللہ ابو الحسن علی خیدر دے سکو نبی سرور دے سکو دنا پختم شپی دروازے دا محشر دے سکو بلتنا وایا دا کونین معتبر دے سکو نبی سرور دے سکو در نپختم شپی دروازے دا محشر دے سکو